بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج سریکی نظم سنو، ٹائٹل ہے چھیڑا۔ پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ توجہ عرض ہے، کھل کھلتے سی پیشاں چیندے، بد بد سینوں یار پہ ویندے، کائیاں ٹوکریاں گنڈھڑ بدیندے، بتھیاں تڈیاں کچھ چ پیندے، چٹا گتھلا نال ہنیندے، چالی دیندا اٹا پیندے، کنیاں تمنا آپ ملیندے، توا حکا نال ہنیندے، چھک چھکتے سی سوٹے لیندے، نانگیں کو ہن پہ لتڑیندے، پردے وچ ونج دیرے لیندے، پیٹ دی خاطر جتن کریندے، غربت کر دی خوب لچار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، اتھو خوش تھی بستے چڑھ دن، ہک بے تو پہ پہلے وڑ دن، کر کر ٹوکاں بھڑ دن لڑ دن، مندے گالیں تسبیاں پڑھ دن، توڑا کھڈے وچ پہ مردن، بھتھے پورا ہفتہ کھڑ دن، نیگریں کو وت برے چڑھ دن، خرچے سانگے روز بگڑ دن، روز دن میں نت تکرار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، خیر خوشی نل پج گئے سارے، نیگر بکر پرنے کوارے، پولی موچی ریڈ پرہارے، گجر چنڑ خان کمہارے، ڈیت ڈاڈھی ملک بٹھارے، قوما کٹھا انت شمارے، خوب مذاق دے لگ دن وارے، کم کریں دن چڑھتا مارے، کھل دن زور دے مار ٹھکارے، کٹ دن مٹی ترے ترے ہزارے، کھڈے تے کھڑ مارن نارے، گڈا وانگ لڈین دن سارے، بڈھنے کو تھیا کھنگتے نزلہ، نیگر تھی گئے سخت بیمار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، ونجن سے تی کم ڈٹھونے، کم ہے ستھرا خوب کتونے، دل نہ لگا سوچ سچونے، رات دے گندے خواب ڈٹھونے، اوڈو رنا یاد آئیونے، راتی رات چا بس پکڑیونے، سمی سنج آدر کھڑگیونے، چوری بھجن دے ہن ہوشیار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، شام کو جیلے کم تو لتھے، مٹی وچ پہ ہوندن گتے، توڑا اندن تھکے تتے، کاٹھیں دی ہک کپے جھاتے، ردھن بہ گئے چاول بھاتے، نیگر ماری جوڑ تے لاتے، بھادی بن گئی ڈوڑی گاتے، جوش جوانی نمی راتے، کھاون دے ہن خوب تغار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، گھندی پنج لکھیندن پنجا، ٹوکری چاچا تھی گئی گنجا، سر تے پھیراں ہدا پنجا، رہ گن ٹوٹل وال 52، گھروں ہتھ پا گھن گئے میٹے، کھال لہی اگو ٹھیکے دار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ عرض ہے، جڈا نواں ہفتہ آیا، تھیا حساب تے لوگیا جو آیا، ترڑ گیا ڈوڑا یار بکایا، ٹھیکیں داریں اکڑ تپایا، میٹیں روز دا در کھڑکایا، ویچ تے ڈھانڈے قرض لہایا، خوبن ایندے ونج وپار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ اظہر اوڑک ہفتہ مکا، ٹھیکے دار نہ لدھا اکا۔ نظم اختتام پذیر پی تھیندی ہے۔ اظہر اوڑک ہفتہ مکا، ٹھیکے دار نہ لدھا اکا، چھیڑ بھی بہ گئی ڈاب تے حکا، تھئی پیمائش جھگڑا مکا، ملا کرایہ سکا پکا، سفر دے وچ رہ گیا بکا، غلام علی دا ملیا رکا، تھئی فرمائشی نظم تیار، پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ پوچھ دن سنگتی کیا تھئی یار، آہ دے کھا گئی چھیڑ دی مار۔ محترم سامعین اور پیارے ناظرین، تھوڑے کنوں یہ سوال ہے کہ ساری جڑی یہ کوشش اور کاوش ہے، میرے محترم سامعین و ناظرین، کیسی لگتی پن ساری ویڈیوز تو آیا تساں انہیں کو لائک شیئر کریں دے پہ؟ محترم سامعین و ناظرین، گزارش ہے ساری ان کاوش محنت کو سرائہ کرو، انکریج کیتا کرو، ساڈا حوصلہ وسی، اساں تساں تو یہ امید اور توقع رکھتے ہیں
کہ سارے چینل علم و ادب بائی زبیری کو ضرور سبسکرائب کرے سو، ان دی ویڈیوز کو ضرور بے ضرور لائک اور شیئر کرے سو۔ اور ہاں میرے محترم سامعین و ناظرین، سب کو سجیشنز دیو، سارے چینل تے کمنٹ کرو، کمنٹس چھوڑو کہ آیا یہ سارا چینل کیویں ویندا پے، تہیں امید دے نال کہ تساں ضرور تبصرہ فرمے سو۔ اجازت گھنساں، گڈ لک اینڈ اللہ حافظ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔